بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن أصدق الكلام كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ألا تعبدوا إلا الله إنني لكم منه نذير وبشير وأن استغفروا ربكم ثم توبوا إليه يمتعكم متاعا حسنا إلى أجل مسمى ويؤتِ كل ذي فضل فضله وَإِن تَوَلَّوْا فَإِنِّي أَخَافُ عَلَيْكُمْ
عذاب یوم کبیر۔ تمام قسم دی تعریفات، تحمیدات، تمجیدات، کبریائیاں، بڑائیاں، یکتائیاں، شہنشائیاں دی مبارک کلمات اللہ رب العزت دی ذات دے واسطے خاص، بے شمار انگنت لاتعداد درود و سلام دی برکھا امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیوں، محترم دوستوں، بزرگوں، نہایت ہی قابل قدر، واجب الاحترام، پردہ نشین میری روحانی ماؤں بہنوں، اللہ سبحانہ و تعالی دی مقدس کتاب دے وچوں سورہ ہود دی ایک آیت مقدسہ نو بیان کیتا ہے۔ اللہ رحیم و کریم نے اس آیت مقدسہ دے اندر بیان فرمایا کہ اے میرے نبی علیہ السلام، لوگاں نو اعلان کر دیو، پیغام پہنچا دیو کہ اللہ رب العزت دی عبادت کرو، میں تہانوں او دی طرفوں ڈران والا، بشارتاں سنان والا بھیجیا گیا بنا کے۔ اپنے پروردگار کولو اپنے گناہاں دیاں معافیاں منگو، او دی طرف رجوع کرو، تہانوں دنیا دی بہترین زندگی عطا کرے گا، اور صاحب فضل نو اپنا فضل عطا کرے گا۔ فرمایا کہ اگر تسی استغفار نہ کیتا، اللہ دے کولو رو رو کے اپنے گناہاں دی معافی نہ منگی، رب دی طرف رجوع نہ کیتا، میں اس بات تو ڈرنا ہاں کہ کتے اللہ تہانوں قیامت والے دن عذاب دے اندر مبتلا نہ کر دے۔ قرآن مجید فرقان حمید ایک روحانی اور انقلابی کتاب ہے۔ اس جملے تے غور فرمانا کہ قرآن صرف عرب والیاں واسطے مخصوص نہیں، جس دور دے اندر قرآن دا نزول ہویا، صرف قرآن اس دور دے لوگاں دیاں ضرورتاں پوریاں کرن دا نہیں، صرف اس دور دے لوگاں دیاں ضرورتاں پوریاں کرن واسطے قرآن نازل نہیں ہویا، بلکہ قیامت تک دے آن والے لوگاں دیاں ضرورتاں رب دا قرآن پوریاں کردا ہے۔ ایک انقلابی اور روحانی کتاب قرآن مجید ہے۔ قرآن مجید تو بعد ایسیاں قوماں
ਜਿਹੜੀਆਂ ਸੁਨਹਿਰੀ ਉਸੂਲਾਂ ਨੂੰ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਕੇ ਆਪਣੀ ਅਜ਼ਮਤ ਨੂੰ ਹਾਸਲ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਆਪਣੀ ਰਿਫਤ ਨੂੰ ਹਾਸਲ ਕਰਦੀਆਂ ਨੇ ਔਰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਹਕੂਮਤ ਕਰ ਸਕਦੀਆਂ ਨੇ। ਅੱਲਾ ਨੇ ਉਸੂਲ ਵੀ ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਬਿਆਨ ਕਰ ਛੱਡੇ ਨੇ ਔਰ ਐਸੇ ਅਸਬਾਬ व ਅਵਾਮਿਲ ਜਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕੌਮਾਂ ਜ਼ਲੀਲ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਪਸਤੀ ਦੀ ਤਰਫ ਚਲੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਉਹਨਾਂ ਅੰਦਰ ਜਿਹੜੀਆਂ ਖਰਾਬੀਆਂ ਪੈਦਾ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਜ਼ਿਲਤ ਔਰ ਰਸਵਾਈ ਉਹਨਾਂ ਦਾ ਮੁਕੱਦਰ ਬਣ ਜਾਂਦੀ ਹੈ। ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਨੇ ਉਹ ਅਸਬਾਬ ਵੀ ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਬਿਆਨ ਕੀਤੇ ਨੇ। ਮਿਸਾਲ ਦੇ ਤੌਰ ਤੇ ਪਾਕਿਸਤਾਨ 1947 ਦੇ ਅੰਦਰ ਮਰ ਦੇ ਵਜੂਦ ਦੇ ਅੰਦਰ ਆਇਆ। ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਨੇ ਹਰ ਚੀਜ਼ ਨੂੰ, ਇਸ ਚੀਜ਼ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਵੀ ਅੱਲਾਹ ਨੇ ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਬਿਆਨ ਕੀਤਾ ਹੈ। ਮੌਜੂਦਾ ਹਾਲਾਤ ਵੀ ਅੱਲਾਹ ਨੇ ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਬਿਆਨ ਕਰ ਛੱਡੇ, क्योंकि एक रूहानी और इनकलाबी किताब है। अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया सूरह अनफाल दे अंदर, उस वक़्त नूं याद करो जदों तुसी तादाद के अंदर बहुत कम साजे, तुहाडी ज़मीन के अंदर कोई हैसियत नहीं सी, तुसी बड़े कमज़ोर साजे, तुहानू हर वक्त डर लग्या रहिंदा सी। फिर असी तुहानू ज़मीन अता कीती और अपनी मदद दे नाल तुहानू मजबूत भी कीता। फरमाया चारों तरफ रिज़्क दियां फरावानियां दियां बहारां लगा दित्तियां। किस वास्ते? ताकि तुसी अल्लाह दा शुक्र अदा करो। साडे अबाओ अजदाद, साडे वज़ेरे, साडे बुजुर्ग लोग दसदे ने कि हिंदुस्तान दे अंदर मुसलमानां दे नाल की जुल्मो सितम ढाए गए। बात बड़ी कीमती है कि मुसलमाना की हैसियत ना होने के बराबर सी हिंदुस्तान के अंदर। और मावां दियां गोदां दे विचों बच्चे छीन छीन के उन्होंने नेज़ियां दी नोकां ते चढ़ाया गया। औरतां दियां इज्जतां नूं पामाल किया गया। कई औरतां ने अपनी इज्जत नूं बचाने वास्ते खूहां दे अंदर छलांगां लगा दित्तियां। कई औरतां दे बच्चे खो के उन्हां नूं कोयलियां ते भुन के उन्हां मावां नूं अपने बच्चों का गोश्त खाण ते मजबूर कर दिता गया। अल्लाह ये वक्त याद दिवा रहे हैं कि तुसी तादाद के अंदर बड़े कम साजे, तुहाडी हैसियत नहीं सी और तुहानू हर वक्त डर लग्या रहिंदा सी। बंदा खुल के उत्थे इबादत नहीं सी कर सकता। हर वक्त जालम दे जुल्म दा डर सी मुसलमान नू। अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया फिर असी तुहानू ज़मीन अता कीती, आज़ादी अता कीती, मुल्के पाकिस्तान अता कीता। अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया फिर असी अपनी खास मदद के नाल तुहानू मजबूत भी कीता। एटम बम बनाया पाकिस्तान ने, ज़रबो हरब के आलात पाकिस्तान ने तैयार किए और सनत के मामलात के अंदर भी बड़ियां बुलंदियां नूं छूया। अल्लाह ने फरमाया असी रिज़्क दियां फरावानियां दियां बहारां चार चफेरियों लगा दित्तियां। किस वास्ते? ताकि तुसी अल्लाह का शुक्र अदा करो। मौजूदा दौर के अंदर पाकिस्तान
لا الہ الا اللہ محمد الرسول اللہ دی نسبت دے نال حاصل کیتا گیا۔ گناہاں دی دلدل دے اندر دھنسیا، لوگ گناہاں دی دلدل دے اندر دھنس چکے نے، اور نصف صدی تو زیادہ مہلت اللہ رب العزت نے دیتی۔ اوتھے عبادت نہیں سی کر سکتے، روزے نہیں سی رکھ سکتے، مسجداں دے اندر جا نہیں سی سکتے، ظلم و ستم دا اینا ڈر سی۔ جتھے سب کچھ مل گیا، اللہ دی نعمت مل گئی، زمین مل گئی، کلمہ مل گیا، مساجد مل گئیاں، رزق دیاں فراوانیاں مل گئیاں، اوتھے مسلمان رب دی ذات تو دور ہو گیا۔ جدو انسان اللہ دیاں نعمتاں دی نشکری کرے نا، پھر اللہ رب العزت مہلت ختم کر دیندے نے، پھر اللہ دے عذاب آندے نے۔ اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید دے اندر بیان فرمایا، وَذَرُوا ظَاهِرَ الْإِثْمِ وَالْبَاطِنَهُ إِنَّ الَّذِينَ يَكْسِبُونَ الْإِثْمَ سَيُجْزَوْنَ بِمَا كَانُوا يَقْتَرِفُونَ۔ اللہ رب العزت نے فرمایا ظاہری گناہ بھی چھڑ دیو تے باطنی گناہ بھی چھڑ دیو، اعلانیہ گناہ بھی چھڑ دیو، ظاہر بھی چھڑ دیو، باطن بھی چھڑ دیو، جڑے چھپ کے کر دے جے وہ بھی چھڑ دیو۔ اللہ رب العزت نے فرمایا جڑے لوگ گناہ کرتے نے ان قریب وہ وقت دور نہیں جدو گناہاں دی دلدل دے اندر پھنس جان گے، دھنستے چلے جان گے۔ قرآن مجید فرقان حمید دے اندر اللہ رب العزت نے اس وقت دا نقشہ کھچیا۔ آج میرے بھائیو وہ وقت ہے، انسان اپنی مستی دے اندر مست نظر آ رہا ہے، انہوں یاد نہیں کہ میرا دنیا دے آن دا مقصد کیا ہے۔ نبی علیہ السلام دی زندگی نو دیکھیے، آپ علیہ السلام نو خوشی ملدی پھر بھی رب دا شکر کر دے، اگر غمی دا موقع آندا پھر صبر دا مظاہرہ کر دے، اللہ کو استغفار کر دے۔ انسان مینوں تے تینوں استغفار دا موقع ہی نہیں ملتا۔ نبی علیہ السلام ایک مجلس دے اندر 100 مرتبہ رب دے کولو استغفار کرن والے، 100 مرتبہ اللہ دے کولو معافی منگن والے، اسی ایک مہینے دے اندر بھی 100 مرتبہ معافی نہیں مانگتے۔ نبی دی ذات ایک دن دے اندر اللہ کولو 100 مرتبہ ایک مجلس دے اندر استغفار کریا کرتے سن، اللہ کولو اپنے گناہاں دی معافی منگیا کرتے سن۔ آدم اور ابلیس قصہ بڑا معروف ہے۔ غلطی آدم دے کولوں بھی ہوئی، غلطی ابلیس کولوں بھی ہوئی۔ غلطی آدم کولوں بھی ہوئی، غلطی ابلیس نے بھی کیتی۔ آدم نے پھل کھادا، ابلیس نے سجدہ نہیں کیتا۔ رب نے روکیا سی وَلَا تَقْرَبَ هَٰذِهِ الشَّجَرَةَ، اس درخت کے قریب نہیں جانا، لیکن آدم گیا۔ اللہ دے حکم دی حکم عدولی کیتی، اللہ دے حکم دی نافرمانی کیتی۔ اللہ رب العزت نے فرمایا کہ سارے فرشتے میرے آدم نو سجدہ کرو، فرشتیاں نے کیتا، ابلیس نے نہیں کیتا۔ غلطی آدم نے بھی کیتی، غلطی ابلیس نے بھی کیتی، لیکن ابلیس آکڑ گیا، آدم نہیں آکڑیا۔ آدم کو غلطی ہوندی گئی تے واہ ویلے تے جناب رونا پٹنا شروع کر دیتا، جنتی لباس اتر گئے، آدم بھی ننگا، ہوا بھی ننگی، اللہ نے زمین تے اتار دیتا، اپنے بدن نو لکو رہے نے، ستر پوشی کر رہے نے، ٹک رہے نے۔ تے بعد مفسرین نے لکھیا 40 سال لنگ گئے اللہ کو معافیاں مانگدے ہیں۔
ਆਪਾਂ ਤਾਂ ਦੁਆ ਮੰਗਦੇ ਹਾਂ ਤੇ ਮਿੰਟ ਇੱਕ ਨਹੀਂ ਲਾਉਂਦੇ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਰੋਂਦਿਆਂ ਰੋਂਦਿਆਂ ਹੀ 40 ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ ਕਿ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਗੁਨਾਹ ਹੋ ਗਿਆ। ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ اللہ رب العزت فرماندے نے آدم علیہ السلام نے اللہ دے کولو رو رو کے گناہاں دیاں معافیاں منگیاں۔ ربنا ظلمنا انفسنا، آدم دی توبہ بر موقع سی، آدم دی معافی بر موقع سی، آدم دا اللہ رب العزت نال دوبارہ تعلق جڑنا، اللہ رب العزت دے کولو معافیاں منگنا آدم دا موقع تے ہی سی۔ او جی میں میرے بھائیو انسان کو موقع ہوئے کوئی مر جائے انسان روندہ پٹدا ہے، بعد دی اندر صبر کر لیندا ہے، اس صبر دا کوئی فائدہ نہیں۔ اسی طرح میرے بھائیو جدو وقت ہوئے انسان صدقہ نہیں کردا، لیکن جدو مصیبتان انسان صدقہ کردا ہے اس صدقے دا کوئی فائدہ نہیں ہوندا۔ انسان کولو گناہ ہو جائے ویسے تے جدو منگو اللہ رب العزت دے کولو معافی، اللہ معاف کر دین والا ہے، لیکن انسان گناہ کردا جائے جدو معافی نہ منگے پھر معافی نو لیٹ کرن دے اندر بھی انسان ہلاک ہو جایا کردا ہے۔ انسان دا معافی نو مؤخر کرنا بھی او دے واسطے باعث تعجب بن جاندا ہے۔ آدم علیہ السلام نے رو رو کے اللہ رب العزت دے کولو دعاواں کیتیاں، گہرائی دے اندر چلا جا، آدم نے رو رو کے کیا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ رو رو کے اللہ کو دعاواں منگیا کر، تنہائی دے اندر تہجد دے وقت دے اندر تنہائی دے اندر بیٹھ جایا کر، اللہ رب العزت کو اے دعاواں گنگنایا کر، اپنی زبان دے اندر دل دیاں گہرائیاں دے نال منگیا کر جی میں آدم نے منگیاں اللہ رب العزت نے معاف کر دیتا تے ادھروں ابلیس نام ایک تے سجدہ نہیں کیتا اتوں آکڑ گیا۔ اللہ فرماندے نے ابا واستکبرا وکان من الکافرین، انہیں انکار بھی کیتا، انہیں تکبر بھی کیتا۔ اللہ فرماندے نے کافراں دے وچوں ہو گیا۔ جڑا انسان گناہ کر کے آکڑ جاندا ہے اللہ فرماندے نے او لوگو او مومن نہیں، او ابلیس دے پیچھے چلدا ہے۔ جڑا انسان گناہ کر کے شرمندگی اختیار کر لیندا ہے وہ میرے آدم دی سیرت نو اپنا لیندا ہے۔ آپاں نوں تے موقع ہی نہیں ملدا، اور جنہ ہاتھ پیندا ہے نا گناہ تے وہ بعد نہیں آندا، وہ کر گزرتا ہے۔ انسان ضمیر ضرور ملامت کرتا ہے، انسان گناہ چھڈن تے تیار نہیں۔ گناہ ہو جانا بڑی بات نہیں، گناہ ہو جاندہ ہے۔ کلو بنی آدم خطاؤن وخیر الخطائین التوابون، بہترین انسان ہوئے جنہوں پچھتاوا ہوئے، ندامت ہوئے، شرمندگی ہوئے، سانو وہ نہیں ہوندی۔ کر کے کئیاں بندیاں نو دسنا ہوندا ہے گناہ، میں اجا کیتا تو پہاڑ ڈالیا، رب دی نافرمانی کیتی۔ اللہ رب العزت نے فرمایا استغفار کرو، توبہ کرو، اللہ دے کولو اپنے گناہاں دی معافی منگو، جی میں آدم علیہ السلام نے منگی۔ اور اسی کوئی عمل کر لئیے، صرف یہ ہوئی نہیں، کئی لوگ کہندے نے لو جی اسی ساڑھے کولو گناہ نہیں ہوندا، ساڑھے کولو گناہ نہیں ہویا، اسی شراب نہیں پیندے، اسی زنا نہیں کر دے، اسی استغفار کیوں کریے، معافی کیوں منگیے؟ بعض اوقات انج بھی ہوندا ہے اگر انسان نیکی صحیح طریقے دے نال نہ کرے نا وہ بھی انسان واسطے گناہ بن جاندی، وہ دے اصول و ضوابط کے مطابق نیکی نہ کیتی جائے وہ بھی انسان واسطے گناہ دا باعث بن جاندی۔ ایک اللہ دا بندہ کھڈی دا کام کردا سی، اندے کولوں نہ کسی نے چادر بنوائی، انہیں کہا جی بہترین چادر بنا کے دینی، بہترین۔ انہیں چادر تیار کیتی، چادر لے کے چلا گیا، کچھ دنوں تو بعد واپس آیا،
انہیں کہا تیری چادر دے اندر فلاں نقص بھی ہے، فلاں نقص بھی ہے، فلاں نقص بھی ہے، تو تے بندہ بڑا اچھا سے، میں تے تینوں بڑا اچھا سمجھنا سا، لیکن یار تیری چادر صحیح نہیں نکلی۔ وہ بندے نے چادر پکڑی، رونا شروع کر دیتا۔ انہیں کہا اللہ دے بندے، میں تے تینوں کچھ نہیں کیا، میں تے صرف تینوں ولامہ دیتا ہے، نہ تے میں تینوں چادر موڑن واسطے آیا، نہ میں تینوں چادر دی قیمت منگن واسطے آیا تیرے کولو، میں تے صرف ایک دعویٰ کیتا ہے۔ اس اللہ دے بندے نے کہا کہ میں نو چادر دی وجہ تو رونا ہی آ رہا، میں نو اپنے اعمال دی وجہ تو رونا آ رہا ہے۔ انہیں پوچھا کیویں؟ انہیں کہا تو ایڈا نفاست پسند بندہ ہے، ایڈا نفیس انسان ہے کہ میری چادر دے اندر ایک چھوٹا جا عیب تینوں پسند نہیں آیا، جڑا رب سب تو زیادہ نفیس اور نفاست والا ہے، پتہ نہیں مینوں اندے عمل بھی پسند میرے آمنے نے کہ نہیں آمنے۔ اسی عمل کر کے اسی انہوں جتانے ہیں، اسی کہنے ہیں میں کیوں معافی منگا، میں تے بڑا نیک پرہیزگار متقی تقوی والا۔ اللہ رب العزت نے فرمایا اگر نیکی صحیح طریقے دے نال نہ کیتی جائے، او دے اندر حسن پیدا نہ کیتا جائے، او نیکی بھی انسان واسطے گناہ بن جاتی۔ گناہاں تو معافی منگی جائے، اللہ دے سامنے گڑ گڑایا جائے، رویا جائے، بے شمار واقعات احادیث کے اندر موجود نہیں۔ اور معافی منگنا انبیاء دا سیوا ہے۔ یہ نہ کہنا کہ معافی جڑی ہے نا یہ منگن دے نال انسان دی عزت چ کمی ہو جاندی، انسان دی ویلیو گھٹ ہو جاندی، حیثیت کم ہو جاندی، انسان دی توہین ہو جاندی، نہیں، انبیاء دا سیوا ہے اللہ دے کولوں اپنے گناہاں دی معافی طلب کرنا۔ اللہ رب العزت دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ رب العزت دے کولوں دعا منگیا کردے سن، اللہم اجعلنی من الذین اذا احسنوا استبشروا واذا اساءوا استغفروا۔ کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ رب العزت دے کولوں دعا کریا کردے سن، اللہ مینوں انہاں لوگاں دے وچوں کر دے اللہ جڑے نیکی کر کے خوش ہوندے نے، اللہ مینوں انہاں لوگاں وچوں کر دے اللہ جڑے گناہ کر کے رو رو کے تیرے کولو استغفار کر دے نے، اللہ معافیاں منگ دے نے، مینوں انہاں لوگاں دے وچوں کر دے۔ میرے آقا علیہ السلام دی دوسری دعا، نبی علیہ السلام اکثر مجلس کے اندر میرے آقا علیہ السلام دی زبان نبوت دے وچوں استغفر اللہ استغفر اللہ، دوسری روایت دے اندر استغفرک و اتوب الیک، میرے آقا علیہ السلام ایک کثرت دے نال دعا پڑھیا کردے سن۔ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے اللہ دے نبی علیہ السلام سبحان اللہ و بحمدی استغفر اللہ و اتوب الیہ، اے دعا بڑی زیادہ کثرت دے نال منگیا کردے سن۔ اللہ تو حمدہ دے لائق ہیں، اللہ تو تعریفاں دے لائق ہیں، اللہ تو پاک ہیں، اللہ میں تیرے طرف رجوع کرنا، اللہ میں تیری طرف رجوع کرنا، اللہ تیرے کولوں ہی گناہاں دیاں معافیاں منگنا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ما من رجل يذهب ما من رجل يذنب ذنبا ثم يقوم فيطهر ثم يصلي ركعتين ثم يستغفر الله الا غفر له۔ کائنات سردار پیغمبر علیہ السلام جامع ترمذی دی حدیث آقا علیہ السلام نے فرمایا جڑے بندے کو گناہ ہو جائے وضو کر لوے، وضو کر کے 2 رکعتاں پڑھ لوے، میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ رب العزت دے کولوں گناہ دی معافی مانگ لوے، آقا علیہ السلام نے فرمایا اللہ رب العزت او دے گناہاں نوں معاف کر دیندے نے۔ صلاۃ الحاجہ، حاجت دیاں 2 رکعتاں انسان اپنے گناہاں دی معافی منگے اللہ رب العزت کولوں، استغفار ہے، بخشش ہے اللہ رب العزت دے کولوں۔ لیکن انسان غفلت دی زندگی گزار رہا ہے، دعا منگنی فارمیلٹی، کاروائی ایک کرنی ہے بس، کوئی گل نہیں اللہ بڑا غفور الرحیم، لیکن انسان ایک آنسو بہے چاہے رون والا منہ ہوئے
لیکن ਉਹਦੀ ਗਹਿਰਾਈ ਦੇ ਅੰਦਰ ਤੈਨੂੰ ਜਾਣਾ ਚਾਹੀਦਾ। ਰੱਬ ਦੇ ਕੋਲ ਰੋ, رب دے سامنے مناجات رکھ، رب دے سامنے التجاواں رکھ۔ اللہ رب العزت نے قرآن مجید دے دوسرے مقام پہ بیان فرمایا وَالْمُسْتَغْفِرِينَ بِالْأَسْحَارِ، دوسرا مقام وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ۔ او لوگ بڑے ہی خوش قسمت نے جدو ساری دنیا سو جاندی ہے، اللہ رب العزت دے کول اٹھ کے اپنے گناہاں دیاں معافیاں منگ دینے۔ تہجد دے وقت رات دا آخری پہرے اللہ آسمان نے دنیا تے نزول کر دینے پہ اللہ رب العزت کہندے نے حل من مستغفرین حل من مستشفین حل من مسترزقین، کیا کوئی ہے رزق منگن والا، کیا کوئی ہے بخشش دا طالب، کیا کوئی ہے گناہاں دی معافی منگن والا، میں اندے گناہاں تے معافی دا قلم پھیر دیواں۔ میرے اللہ رب العزت فرما دینے او لوگو اس وقت اٹھ کے اللہ رب العزت دے کولوں معافیاں منگیا کرو۔ سحری دے ٹائم اٹھ کے اللہ فرما دینے جڑے سحری دے ٹائم اٹھ کے استغفار کر دینے، معافیاں منگ دینے، اللہ رب العزت دے کولو بخشش طلب کر دینے، اللہ رب العزت انہاں دے گناہاں نو معاف کر دینے۔ اللہ رب العزت دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ننگ تے ٹپ دے جدو بچیاں دے کولوں گزر دے تے بچیاں نو کہندے ابو ہریرہ واسطے اللہ رب العزت کولوں معافی منگو، بچیاں کولوں معافی منگوا دے، بچے دعا کر دے ہاتھ اٹھا کے تے ابو ہریرہ پیچھے آمین کہندے اللہ ابو ہریرہ نو معاف کر دے، اللہ ابو ہریرہ نو معاف کر دے۔ لوگاں نے پوچھیا ابو ہریرہ تو آپ بھی تے معافیاں منگ سکنا ہے، بچیاں کولوں معافیاں منگان دا کی تو کہ بچیاں کولوں معافیاں کیوں منگوانا ہے؟ تے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے بچے معصوم ہوندے نے، انہاں کولوں کوئی گناہ نہیں ہوندا، اے ہاتھ اٹھا لینا اللہ رب العزت انہاں دے ہتھاں نو رد نہیں کر دے۔ میں اس واسطے معصوم بچیاں دے کولوں دعاواں کروانا، اللہ رب العزت انہاں دیاں دعاواں نو قبول کر لین گے، اللہ رب العزت ابو ہریرہ نو معاف کر دین گے۔ میرا رب کس قدر معاف کرن والا، کس قدر غفور الرحیم ہے۔ جگاں دے پیر رب دے حبیب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پہلیاں امتاں دے اندر بعد نے بنی اسرائیل دا واقعہ لکھے آئے، بعد نے صرف اینہی الفاظ لکھے نے، پہلیاں امتاں دے وچوں کسے امت دا ذکر میرے آقا علیہ السلام نے کیتا۔ نبی علیہ السلام نے فرمایا پہلیاں امتاں دے اندروں ایک بندہ گناہ بڑے سن، خطاواں بڑیاں سن۔ صحیح بخاری صحیح مسلم دی حدیث، نبی علیہ السلام نے فرمایا گناہ بڑے کیتے سن، پاپ بڑے کیتے سن، خطاواں بڑیاں کیتیاں سن، لیکن ایک دن بیٹھیاں ڈر آ گیا، اللہ رب العزت دے کولوں ڈر پیدا ہو گیا، میں کل قیامت دے دن اللہ دے سامنے پیش ہوواں گا، میریاں خطاواں ہی انیاں نے، میریاں کرتوتاں ہی انیاں نے، میرے گندے عمل ہی انے نے، میں اللہ دے سامنے جواب کی دے مانگا۔ اے صرف انی سوچ میرے اور تیرے اندر پیدا ہو جائے، رشوت لین والیا بڑیاں مدتاں ہو گیاں رشوت لیندیاں نو، ہن تیرے اندر یہ سوچ پیدا ہو جانی چاہیے یار ایک کام چنگا نہیں، حالانکہ مینوں پتہ ہے میں رشوت لینا، لیکن اللہ رب العزت تے ویکھ رہے آئے مینوں اس گناہ تو معافی مانگ لینی چاہیے۔ حق مارن والیا بڑیاں مدتاں ہو گیاں حق مار دیاں نو، ہن تے حق والیاں دے حق دے دے، اللہ رب العزت دے کولوں اس گناہ دی معافی مانگ لے۔ سود کھان والیا بڑی دیر ہوگی، سال بیت گئے نے، سود کھا رہے آئے، ندامت ہونتے ہو جانی چاہیے، شرمندگی اختیار کر لینا۔ حق مارن والیا تو بھی اللہ رب العزت دے کولوں ڈر جا۔ او میری ماں بہن بڑیاں مدتاں گزر گئیاں، بڑے سال گزر گئے، جناب جوانی تو لا کے بڑھاپے دی عمر تک بے پردہ اپنے چہرے نو لے کے پھر دیے رہی، ہون شرم کر لے، اپنے چہرے نو ڈھانپ لے تے سوچ لے کہ میرا ایک خوبصورت چہرہ
تیرا اللہ نے میرے خامد واسطے بنایا ہے، غیر محرمہ نو وکھان واسطے نہیں بنایا۔ اللہ رب العزت دے کولو اس گناہ دی معافی منگ لے، رب دے کولو ڈر جا۔ اے ہو سوچ اللہ دی قسمیں دل دے اندر آگی، ذہن دے اندر آگی تے بیڑے ہی پار ہو جان گے۔ جویں ہو بندہ بیٹھا بیٹھا نا دل دے اندر سوچ آئی، اللہ دیا بندیا تیرے تے گناہ بڑے نے، اللہ دیا بندیا تیریاں تے کمیاں ہی بڑیاں نے، تیریاں تے خطاواں ہی بڑیاں نے، اللہ نے تینوں معاف نہیں کرنا۔ اللہ دے سامنے پیش ہوئے گا تیرا کی بنے گا؟ تے اے بندہ اپنے بیٹیاں نو بلاندا ہے، کہندا ہے او میرے او بیٹے ہو آ جاؤ میری بات سنو جی ابا جی، تے کہندا ہے تسی مینوں ہن تک کیسا باپ پایا ہے؟ تے بیٹے کہندے نے ابا جی تو اسی تہانوں بڑا اچھا باپ دے رول دے اندر دے کے آئے، تسی باپ دا کردار بڑے اچھے طریقے دے نال نبھایا ہے۔ او میرے بھائی صرف اولاد نو نعمتاں لے کے ہی دینا سب کچھ نہیں جے، صرف اولاد نو جناب کھانا پلانا ہی سب کچھ نہیں جے، اولاد نو صرف سب کچھ دنیا دا مال و ملال لے کے دینا ہی سب کچھ نہیں جے۔ اللہ رب العزت دے کولو ڈریا کر، اولاد دیاں صحیح تربیتاں بھی کریا کر، نیک اعمال بھی کریا کر، اللہ دے کولو گناہاں دیاں معافیاں بھی منگیا کر۔ اے بندے دے ذہن دے اندر صرف اینا خیال آیا ہے تے بیٹیاں نو کہندا ہے او میرے او بیٹیو تو ہاڈیاں نظراں دے اندر تے میں چنگا بانی گیا، دنیا دیاں نظراں دے اندر تے میں چنگا بانی گیا، لیکن اللہ دیاں نظراں دے اندر میں چنگا کوئی نہیں۔ میرے گناہ بڑے نے، میریاں کرتوتاں بڑیاں گندیاں نے، میرے اعمال بڑے گندے نے، تے مینوں ڈر لگدا ہے میں اللہ دے سامنے جدوں پیش ہوواں گا تے کیڑا منہ لے کے جاواں گا۔ اس واسطے میرا ایک کام کرنا جی ابا جی، اے کہندا جدوں میں مر جاواں میری راکھ جڑی ہے مینوں جلا دیتا جائے، میریاں ہڈیاں نو پیس دیتا جائے، اور جناب انہوں ہوا دے اندر اڑا دیتا جائے، پانی دے اندر بہا دیتا جائے۔ صرف وجہ کیے وجہ آ میرے کول عمل انہیں نہیں میں اللہ دے سامنے کھڑا ہی ہو سکا، میریاں خلطیاں انیاں نے، میرے گناہ انہیں نے کہ میں اللہ دے سامنے کھڑا ہوں تو میں نو بڑا ہی ڈر لگ دائے۔ بیٹیاں نے اے ہوئی کام کیتا۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ نے حکم دیتا ہے ہواواں نو، اللہ نے حکم دیتا پانی نو، اللہ نے حکم دیتا پانی نو تے ہواواں نو، پانی نے بھی راکھ جمع کر دیتی، ہواواں نے بھی راکھ جمع کر دیتی۔ اللہ نے بندے نو بنا کے اپنے سامنے کھڑا کر لیا۔ سوچ میں تے تو بھی اللہ دے سامنے جانا ہے۔ اگر رب ذوالجلال نے پوچھ لیا اے میرے بندیا دس دے صحیح نا میں تینوں کنیاں آسائشاں دتیاں، میں تینوں کنیاں سہولتاں دتیاں، میں تینوں پنڈ دا وڈیرا بھی بنایا، میں تینوں پنڈ دا چودھری بھی بنایا، میں تینوں اولاد دیاں نعمتاں دے نال بھی مالا مال کیتا، تیری جناب ایڈی وڈی کوٹھی مکان بھی بنا دیتے گئے، تیرے کولو گڈیاں بنگلے بھی آ گئے، لیکن تیرے دل دی ہوس ختم نہ ہوئی، تو یتیماں دے حق مارنے شروع کر دیتے، تو بیوہ دے حق مارنے شروع کر دیتے، تو لوکاں دیاں زمیناں ولنیاں شروع کر دیتیاں، لوکاں دیاں جناب عزتاں لٹنیاں شروع کر دیتیاں، تو شراباں پینیاں شروع کر دیتیاں، تو زنا کرنے شروع کر دیتے۔ تیرے کول کیڑی چیز دی کمی سی تو لوکاں دیاں عزتاں اچھالنیاں شروع کر دیتیاں، تو لوکاں دیاں غیبتاں کرنیاں شروع کر دیتیاں، لوکاں تے تہمتاں لانیاں شروع کر دیتیاں، رشوتاں لینیاں شروع کر دیتیاں۔ سارے گناہ اللہ رب العزت اگر پوچھ لیتے پھر انسانہ اللہ دے سامنے جواب کی آئے گا۔ سوچتے صحیح نا اس بندے دے دل دے اندر تھوڑا جا ڈر پیدا ہویا میں اللہ دے سامنے کھڑا کے جو ہوواں گا۔ اللہ نے پوچھ لیا اے میرے بندیا مینوں دستے صحیح نا اے کام کرن والا تے نہیں سی، اے کیتا کیوں ہی تے بندہ کہے گا اللہ صرف تیرے تو ڈر آندا سی، اللہ صرف تیرے تو ڈر لگدا سی، اللہ میں تیرے سامنے کھڑا نہیں سا ہو سکدا، اللہ میرے گناہ ہی نہیں سی، اللہ میریاں کرتوتاں ہی نہیں سی، اللہ میں دنیا تے بڑیاں دے حق مارے نے، اللہ میں دنیا تے بڑیاں نال زیادتیاں کیتیاں نے، اللہ مینوں اپنے سامنے زیادتیاں یاد آندیاں سن، اللہ میں تیرے سامنے کھڑا نہیں سا ہو سکدا، میں اس واسطے اپنے بچیاں نو کہا مینوں جلا دیتا جائے، میری راکھ پانی دے اندر بہا دیا جائے، میری راکھ ہواواں دے اندر اڑا دیا جائے تاکہ میں رب نو حساب نہ دیاں، اللہ مینوں کتے کھڑا نہ کر لوے۔ اللہ رب العزت نے فرمایا اے میرے بندیا ویکھ لے میں تے تینوں پھر بھی کھڑا کرن تے قادر ہاں۔ اج انسان سوچدا ہے میں اللہ دے سامنے میں جدوں مر گیا مٹی ہو گیا میرا کی بنے گا، اللہ دے سامنے کھڑا نہیں ہو سکدا۔ اللہ رب العزت نے قرآن اندر اعلان فرمایا اے انسان
جدو تیرا وجود نہیں سی میں تینوں ایک حقیر قطرے تو پیدا کر دیتا ہن تے دنیا تے زندگی گزار کے میرے کول آیا ہے ہن میرے سامنے کی مشکل ہے تینوں دوبارہ زندہ کرن دی ہن میرے سامنے ایڈا اوکھا کم کوئی نہیں کہے گا اللہ تیرے کولو ڈر گیا سا اللہ تیرے کولو ڈر بڑا آندا سی اللہ رب العزت فرمان گئے میرے بندیا تو میرے کولو ڈر گیا ہے جا میں تینوں معاف کر چھڈیا ہے میں تیری بخشش کر دیتی ہے میں تینوں جنت عطا کر دیتی ہے تے اللہ رب العزت نے سورہ رحمان دے اندر اعلان فرمایا اللہ فرماندے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ او لوگو جڑا بندہ میرے کولو ڈر گیا جڑا سب بندہ میرے سامنے کھڑا ہون تو ڈر گیا جڑا بندہ میرے سامنے اپنے گناہ لے کے آ گیا اللہ رب العزت فرماندے نے ندامت اختیار کر لی شرمندگی اختیار کر لی رو رو کے گناہاں دی معافی مانگ لی وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ اللہ رب العزت فرماندے نے جڑا میرے کولو ڈر گیا میں ایک نہیں او دے واسطے دو جنتاں تیار کیتیاں نے دو جنتاں اور اللہ دے نبی علیہ السلام نے فرمایا ایک کوڑا ہے نا ایک کوڑا ایک چھڑی ایک چھانٹا انہوں زمین تے رکھ دیو نا جنی وہ جگہ گھیردا ہے نا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جنت دے وچ جنوں اینی بھی جگہ لب گئی نا آپ نے فرمایا اینی جگہ بھی زمین آسمان دے وچ جو کچھ بھی سب نالوں بہترین ہے تے کتھے دو جنتاں اس بندے نوں ملنیاں نے جڑا انسان رب دے کولوں ڈر گیا اے ڈر پیدا ہونا چاہیے وہ ڈر ساڑے اندر نہیں موت یاد ہی نہیں انسان بھرا بھیناں دے حق کھا کے لگے پھردے نے پیو بیٹیاں دا حق کھا کے لگا پھردے رب دا ڈر اور خوف کوئی نہیں عورتاں الاعلانیہ برہنہ لباس پا کے جناب انج پھردیاں نے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا قیامت دے قریب عورتاں انج لباس پہنن گیاں لباس دے نا تے کلنک ہوئے گی تباہ ہوئے گا انہوں لباس کہندے ہیں شرم آئے گی لباس پہنن دے باوجود عورتاں ننگیاں نظر آن گیا اور لباس پہن کے برہنہ لباس پہن کے عورتاں جناب ننگیاں نظر آ رہی نے اللہ دے نبی علیہ السلام دی پشین گوئی آقا علیہ السلام نے فرمایا عورتاں پردہ نہیں کرنگیاں آج عورتاں پردہ نہیں کر دیاں اور جناب انہوں نے کہہ کے ویکھو وہ کہن گیاں اکھاں دے وچ حیا ہونا چاہیے دل دا پردہ ہونا چاہیے بندے دیاں نیتاں صاف ہونیاں چاہیے نعوذ باللہ من ذالک انہوں اپنے اس گناہ تے پچھتاوا نہیں کہ مینوں رب نے کل پوچھنا ہے میرے پیراں دے تھلے رب نے جنت رکھی ہے میریاں نظراں دے اندر رب نے حیا رکھیا ہے اللہ نے کل سوال کر لیا تو میں جواب بھی دینا ہے انسان نوجوان نسل آج تباہ ہو چکی اے موبائل نے سارا سسٹم سارا معاملات ماحول معاشرہ ملک دا ستیہ ناس کر کے رکھ دیتا ہے کر دے اندر نمیاں داستانہ نہیں کر دے اندر نوے گناہ کر دے اندر نوے معاملات لڑکیاں دے نال لڑکیاں دے نال موبائلہ تے کینٹوں گل کر دینے نعوذ باللہ من ذالک اے لعنت اور فتنہ اور اے سمجھتا میں بڑا بڑا مارکا مار لیا اس گناہ دا رب تو ڈر نہیں آدھا اور ماں باپ نو پتہ ہوندا ہے سوال ہی پیدا نہیں ہوندا گھر دے وچ کوئی اولاد غلط حرکت کرے تے ماں اور باپ نو پتہ نہ ہوئے نہیں روک دے اس گناہ دے اندر برابر ملوث نے رب کو معافی مانگ تے رب دی پکڑ نہ آ جائے کینٹوں غیر محرم دے نال باتاں کرنا اور پارکاں دے اندر غیر محرم دے نال ملنا ملاپ کرنا اور گپاں شپاں لگانیاں غیر محرمہ دے نال شوپیاں کرنیاں نوجوان نسل آج کل اینو محبت دا نام دیندی نعوذ باللہ اے بے حیائی نہیں اے فحاشی نہیں نبی تے انہاں چیزاں نو ختم کرن واسطے آیا سی آقا علیہ السلام نے کول عورت بیعت کرن واسطے آئی سی نبی علیہ السلام نے فرمایا سی اے بی بی اپنا ہاتھ پیچھے کر لے محمد تے کسے غیر محرم دی انگلی دیکھنا بھی گوارا نہیں کرتا کھلم کھلا گناہ کھلم کھلا زنا ہو رہا ہے اور یعنی فحاشی عام ہو رہی ہے
لیکن کسی نوجوان میری بہن نو، نوجوان میرے بھائی نو اس گناہ تے پچھتاوا نہیں کہ میں اللہ دے کولو اپنے اس گناہ دی معافی مانگ لوں۔ رب تے معاف کرن تے قادر ہے، رب تے بہانے لبدا ہے معاف کرن دے، لیکن ندامت تے ہوئے نا، ڈر تے ہوئے نا، شرمندگی تے ہوئے نا، شرمندگی ہے ہی نہیں۔ نال ہاتھ چکے نے، نال گناہ کیتی جا رہے ہیں، نال ہاتھ چکے نے، یا اللہ میں نے سود تے بچا لیا، ادھر جا کے جناب سود کھادی جا رہے ہیں، نال ہاتھ چکے نے، یا اللہ میں نے میرے گناہاں نو معاف کر دے، لگا جاندہ یتیمہ دا حق کھادی جاندہ، لگا جاندہ بیوہ دا حق کھادا جاندہ۔ اس گناہ تے پچھتاوا نہیں ہوندا، رب کولوں معافی منگن دا ٹائم نہیں لگدا۔ جڑا نبی ایک مجلس دے اندر 100 مرتبہ استغفار کردا سی، ساڈے کول اینا بھی وقت نہیں اسی ایک مہینے دے اندر 10 دفعہ معافی منگ لئی۔ رب بڑا غفور الرحیم ہے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت دے اندر نا قید پہ گیا، بارش نہیں ہو رہی، تے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے نا ساتھیاں نو نال لیا، چلو معافی منگیے، اللہ کو جا کے نا بارش دی دعا کریے، نماز استسقاء بارش واسطے دعا کریے جا کے، تے میدان دے اندر نکل گئے، جا کے اتھے جا کے روئی جا رہے نے، روئی جا رہے نے، روئی جا رہے نے، بندے ویندے نے امیر المومنین نو پتہ نہیں کی ہو گیا، آئیں تا دعا منگنا تے روئی جاندے، یا اللہ ساڈے گناہاں نو معاف کر دے، یا اللہ ساڈے گناہاں نو معاف کر دے، اللہ ساڈے گناہاں نو معاف کر دے، ایویں ہی کہی جاندے تے بندے کہندے نے امیر المومنین آئے تا بارش دی دعا منگن واسطے، بارش دے تسی لفظ نہیں کہے، صرف یہی کہی گئے جے کہ اللہ معاف کر دے، اللہ معاف کر دے، اللہ معاف کر دے۔ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے قرآن دی ایک آیت پڑھی سورہ نوح دے اندر، اللہ رب العزت نے فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے یہ آیت پڑھی، اللہ رب العزت فرماندے نے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا۔ اللہ رب العزت کو لو اپنے گناہاں دیاں معافیاں مانگ لو، اللہ رب العزت بڑا ہی رحیم ہے، اللہ بڑا ہی غفار ہے، معافیاں مانگو گے تے لبے گا کہ یرسل السماء علیکم مدرارا۔ اگر تیری زمین بنجر ہو چکی ہے، اگر تیری زمین نو پانی نہیں ملدا پیا، اگر تیرے پنڈ دی اندر بارش نہیں ہو رہی، اگر علاقہ بنجر ہو چکیا ہے، اپنے گناہاں دی معافی مانگ لے، اللہ فرماندے نے میں موسلادھار بارشاں دا نزول کر دیاں گا۔ دوسری بات اللہ رب العزت نے فرمایا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین۔ اور رزق تو پریشان نہ ہویا کر، اج لگا پھرنا ہے تویزاں دے پیچھے، اج لگا پھرنا ہے گنڈیاں دے پیچھے، جناب فلاں تویز لکھ دے ہو، میری گندم جڑی چاڑ نہیں دے رہی، میری مکئی جناب چاڑ نہیں دے رہی، میری فصل اچھی نہیں ہو رہی، میرے آلو اچھی نہیں ہو رہے، میری گوبھی اچھی نہیں ہو رہی، میں نو کوئی تویز کر دے ہو، میرے واسطے کوئی استخارہ کر دے ہو۔ اللہ دی قسم سارے ڈرامے جے سارے کھان دا دریا بنائی بیٹھے نے، سارے پیٹ دا مسئلہ بنائی بیٹھے نے، اے جناب ایمان بھی گیا، مال بھی گیا، عزت بھی گئی، سب کچھ چلا گیا، بچنا کچھ نہیں دا۔ اللہ دی قسم استخارہ بھی آپ کریا کر، اگر تینوں پانی دیاں ضرورتاں نے، فصل پانی مانگ دیئے پئی، اللہ کو لو گناہاں دیاں معافیاں مانگ لے، اور جناب کتے جان دی ضرورت نہیں، جناب کوئی ایسا تاگا دے دیو، کوئی ایسا تویز دے دیو، مینو اللہ رب العزت اولاد دے دے وے، مینو اللہ رب العزت بیٹا دے دے وے، میری اولاد فرما بردار بن جائے، مینو یہ مل جائے، مینو وہ مل جائے۔ اللہ رب العزت نے فرمایا کم تو کر لے وبنین، میں بیٹے بھی عطا کراں گا، معافیاں مانگ لے میں بیٹے بھی عطا کراں گا۔ انسان تیری تے میری خواہش تا اللہ رب العزت نے کنا خیال رکھے آئے، شادی تو بعد انسان بیٹے دی خواہش کردا ہے، میری نسل نو جاری رکھن والا کوئی آئے، اللہ رب العزت نے فرمایا تو معافی مانگ میں تینوں بیٹا عطا کراں گا۔ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ اللہ رب العزت نے فرمایا ایسے تیرے واسطے باغات بنائے نے، ایسیاں جنتاں بنائیاں نے جنہیں تھلوں نہراں چل دیاں نے۔ صرف معافی مانگ،
माफ़ी भी सच्चे दिल दे नाल, खरे दिल दे नाल, तौबतन नसूहा, खालिस तौबा, नदामत होए, शर्मिंदगी होए और आइंदा ना करन दा अल्लाह दे नाल वादा करना, फिर इंशाअल्लाह मामला दुरुस्त होएगा। अल्लाह रब्बुल इज्जत बड़ा गफूर रहीम, अल्लाह ते बहाने लभदा माफ़ करन दे। अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम सहाबी रसूल बयान करते हैं, जंग का मौका एक जगह ते पड़ाव किया, एक औरत नस्सी फिरदी, उसका बच्चा गुम हो गया। थोड़ी देर तो बाद बच्चा मिलिया, उन्हें अपने सीने दे नाल लगाया। नबी अलैहिस्सलातु वस्सलाम देख रहे हैं, सहाबा देख रहे हैं। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, मेरे सहाबा क्या तुसी सोच सकते जे कि ये बीबी अपने बच्चे नूं अग दे अंदर सुट दे? सहाबा ने कहा, अल्लाह के नबी हो ही नहीं सकता। एक माँ अपने बच्चे नूं अपनियां नज़रां तो किंज दूर कर सकती है, अपने बच्चे नूं किंज अग दे अंदर सुट सकती है? नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, इस तो कई गुना ज़्यादा जिन्नी माँ नूं अपने बच्चे दे नाल मुहब्बत है ना, इस तो कई गुना ज़्यादा अर्श वाले रब नूं अपने बंदे नाल प्यार है। यो रब चाहता मेरा बंदा जहन्नम दी अग च चला जाए। युरीदुल्लाहु बिकुमुल युस्र वला युरीदु बिकुमुल उसर। अल्लाह ने फरमाया, मेरे बंदे मैं तो हमेशा ही तेरे नाल आसानी का इरादा रखना, मैं तो तेरे नाल तंगी का इरादा रखदा ही। ए अपना एक दूसरे दे नाल प्यार, एक दूसरे की जुदाई च रोना, माँ तो बेटा जुदा हो जाए, माँ किन्ना रोंदी है, बाप तो बेटा जुदा हो जाए, बाप किन्ना रोंदा है, यारां तो यार जुदा हो जान, बाहर किते चले जान सऊदीया तो यार किन्ने रोंदे ने, बीवी अपने खामद की जुदाई च किन्ना रोंदी है, बेटा अपने बाप की जुदाई च किन्ना रोंदा है, भैनां अपनी भैनां की जुदाई च किन्ना रोंदियां ने। ये सिर्फ ना एक किस्सा प्यार का है, एक किस्सा। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, ये सिर्फ एक किस्सा प्यार का है जिहड़ा अल्लाह ने दुनिया ते भेजिया है। एक किस्सा जे बंदा बंदे ते जान देंदा है, एक किस्सा है माँ गिले ते सो जाती है, पुत्र नूं सुक्के ते सवांदी है। ये सिर्फ एक किस्सा प्यार का जे, ते 99 हिस्से प्यार दे अल्लाह ने अपने कोल रखे ने रहमत दे, जिहड़े कल क्यामत वाले दिन जदों मोमन जन्नतां च जाणगे ना, अल्लाह रब्बुल इज्जत वो 99 हिस्से बाकी रहमत दे मोमनां च तकसीम कर देगा। उदों किन्ना प्यार होएगा। तो अल्लाह रब्बुल इज्जत की रहमत इन्नी वसी है और उसकी रहमत तो अच्छी उम्मीद रखो, अल्लाह ते हुस्ने ज़न रखो, अल्लाह रब्बुल इज़्ज़त ते बदगुमानी ना रखो कि मैं इन्हें गुनाह कर लेने मेरा पता नहीं की बनेगा। अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया, आ मेरे दर ते आन के मेरे को गुनाहां की माफ़ी मंग लै। अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया, मैं वाहिद ज़ात हाँ जिहड़े तेरे 80 सालों के गुनाहां नूं भी माफ़ करके नेकियां दे अंदर बदलन ते कादर हाँ। ये ऐसा अमल है, ये ऐसा अमल है, अल्लाह नूं ये अमल इन्ना पसंद है, अल्लाह ने इहदी निस्बत दे नाल अपनी जन्नत का एक दरवाजे का नाम ही बाबु तौबा रखिया है। अल्लाह रब्बुल इज़्ज़त दे कोलों दुआ है, अल्लाह सानू तौबा करन दी तौफीक अता फरमाए और अल्लाह रब्बुल इज़्ज़त तौबा करके उस दरवाजे चों गुजर के अल्लाह अपनी जन्नत का मुस्तहिक बनाए। आखिर दावाना अनिल हम्द।